پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی حکومت مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق تے کارکناں اور صحافیاں کو جھوٹے مقدمات اور الزامات وچ گرفتار کر کے انہاں کو اپنا فرض منصبی ادا کرنے تھی روک رہی ہے۔ انسانی حقوق تے کشمیری محافظاں کو مودی حکومت طرف تے لگاتار دھمکیاں اور پریشان کیتے جانے دا سامنا کرنا پے رہا ہے۔ کشمیری کارکن خرم پرویز، عرفان معراج اور دوے لوکاں کو بھارتی جبر دے خلاف آواز چانے دے اُتے جھوٹے مقدمات وچ پھنسایا جا رہا ہے۔ پاکستان دی وزارت خارجہ دا آخنا ہے کہ بھارت کی طرف سے کشمیری کارکنوں دی گرفتاریاں اور نظر بندی مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق کی صورتحال کو بے نقاب کرنے دی ناکام کوشش ہے۔ اقوام متحدہ دے خصوصی ایلچی برائے انسانی حقوق سن بھارت کو بھیجے گئے ایک مراسلے وچ انسانی حقوق تے کشمیری محافظاں دی گرفتاری دے اُتے سخت تشویش کا اظہار کیتا ہے۔ پاکستانی دفتر خارجہ دی ترجمان ممتاز زہرا بلوچ دا اپنی ہفتہ وار پریس بریفنگ وچ آخنا ہے کہ اقوام متحدہ دی خصوصی ایلچی برائے انسانی حقوق کی طرف تے انسانی حقوق دے سرگرم کشمیری کارکن خرم پرویز اور عرفان معراج دی گرفتاری اور انہاں دے اُتے لائے گئے الزامات دے متعلق سخت خفگی دے اُتے مبنی مراسلہ بھارتی حکومت کو بھیج دیتا گیا ہے، جڑا مقبوضہ جموں کشمیر وچ قابض بھارتی حکام دے خلاف ایک اور فرد جرم ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ صحافیاں اور انسانی حقوق دے کارکناں دے اُتے لگاتار ظلم و ستم اس گل دا باندھا ثبوت ہے کہ مودی دی قیادت وچ بھارت ایک فاشسٹ ریاست بن چکا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دے کارکناں اور صحافیاں کو انہاں دے پیشہ وارانہ فرائض سر انجام دینے تے روکنے دے واسطے مختلف دھمکی آمیز حرباں دا نشانہ بنایا جا رہا ہے۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دے کارکناں کو بھارتی مظالم دے اُتے مبنی سچ سامنے آننے دے اُتے نشانہ بنانے دے واسطے انسداد دہشت گردی دے قوانین دا ڈٹائی دینا استعمال کر رہی ہے۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ بندی خانہ دے اندر بند کشمیری قیدیاں دے حقوق دے متعلق جنیوا کنونشن دی بھی سراسر خلاف ورزی کر رہی ہے۔ بین الاقوامی برادری کو مقبوضہ خطے وچ انسانی حقوق دے کارکناں اور صحافیوں کو پریشان کرنے دے اُتے بھارت کو ضرور پوچھنا چاہیے۔